جڑے برائیاں تے لگے ہون لاندے ہون شریعت دے خلاف چلدے ہون چلاندے ہون نہ اج منیا ہے نہ کل منیا ہے نہ قیامت تک من سکنے ہاں اسا دین نو ویکھنا ہے شہباز قلندر فقیراں جیسے درویشاں نو ویکھنا ہے سانو کسے دی پرواہ نہیں کسے دا منہ ملیزہ نہیں جڑا نبی دے دین نال مخلص ہے اوندا ہی منہ ملیزہ ہے جڑا متقی پرہیزگار ہے اوندا ہی منہ ملیزہ ہے فقیرہ ان کم کیتے نے فقیرہ نے زمانے نو نہیں ویکھیا پوری طاقت دے نال ٹکر لئی ہے دنیا نے سبق سکھایا ہے دنیا نو پتہ لگ گیا فقیر کی ہوندا ہے درویش شہباز قلندر کی ہوندا ہے ذوق نال بولنا سبحان اللہ ذوق بنانا تھوڑی جی چس بنا تاکہ پتہ لگے فقیر دا ذکر ہو رہا ہے اللہ دے کامل درویش دا ذکر ہو رہا ہے کہ میں دین دا جھنڈا بلند کیتا ہے ان آئے رل کے کئی بندے انہاں دے طوائفہ دے نال دے انہاں کنجریاں دے نال دے درویشاں دے خیمے دے اندر آئے آتے کہن لگے جو دے تسا آئے ہو ساڑھے کم مٹھے پہ گئے نے لوکاں نے ناچ گانا تے بھنگڑے والا کم برائیاں والا کم چھڑ دیتا ہے بڑے کماں نو ہاں جی ویکھن لے توجہ گھٹ ہو گئی ہے ساڑھے ناچ گانا ویکھن واسطے لوگ نہیں آندے جڑا آندا ہے واپس لوٹ جاندا ہے ہاں جی کوئی بندہ دلچسپی پہلے طرح نہیں رکھن لگا او درویش کہن لگے اسا اپنے مرشد دے حکم دے پابند آؤ ساڈا مرشد سانو آکے اگر چلے جاؤ اسا ہونے چلے جاواں گے اگر ساڈے جسم دیا بوٹیاں ہو جاون تساں کو اسا چلے جائیے نا نا مرشد جو کہے گا اسا وہی کران گے اسا وہی کران گے توجہ فرمانا کہنے لگے ساڈا مرشد اس خیمے دے اندر بیٹھا ہے شہباز قلندر روحانی طاقت دا منبع و مرکز وہ اللہ دے بندے انہی روحانی طاقت آندے نے جڑا اندروں نظر کیتی جاوے برائیاں پٹ دے وے برائیاں نو پٹ دے کہ برائیاں تے دن بدن لوکاں نو لانا مزید لوگوں نے برائیاں دے اندر لانا درویش دا کم نہیں درویش ہمیشہ شہباز قلندر ترائنہ چیزاں نو پٹ چھڑ دیں گے یہ درویشہ دا کم ہوندا ہے نہ جو ولیاں نو پڑھے اپنے بزرگاں دی کتاباں نو پڑھنا چھڑ دیتا ہاں جی زمانے دے ریت روش مگر لگ گئے تو ویکھ آج دنیا کتے دے کتے حضور دے دین نو کن کر گئی حضور دے دین نو کن کر گئی ہم توجہ فرمانا جس وقت اشارہ کیتا ہے آج خیمے دے اندر ساڈا مرشد گرامی تشریف فرمائے جس وقت او دے جاندے نے داخل ہوندے نے فقیر دی طاقت جرت روب تے دب دبا زباناں گونگیاں ہو گئیاں جو لے گئے سے سب بھول گئے نے جسم این کمل لگ پیا ہے اے حق والے بندے دی نشانی ہوندی ہے جو باطل والا سامنے آندا رب روب چپاندا ہے رب کی کردا ہے قدا نہ روب نہیں جان شان نال تے اصل نہ روب نہیں روحانی طاقت دا روب پا جاندا ہے ہن کمل لگ پئی کوئی گل نہ کیتی واپس لوٹ گئے اپنی طوائفاں دے کول انہاں نو کہن لگے ساڈی انی ہمت نہیں طاقت نہیں اساں اس درویش نو گل کر سکیے تساں خود جاؤ ساری طوائفاں رل کے آئیاں حضرت شہباز قلندر دے کول کہن لگے جی جدوں دے تساں آئے ہو قدم رنجی کیتی ہے خیمے لائے جو اس وقت لوگ ساڈے تو متنفر ہو گئے نے ساڈے تو متنفر ہو گئے نے اللہ دے بندیا سن درویشاں دی زندگی فقیراں تے ولیاں دی
ہاں جی سلام کرنا ہو رہے انہاں دی سیرت نو مننا ہو رہے اسا صرف سلام تک رہ گیا بابا جی سلام ہووے وہ اندنے برائی تو روک نہیں جی یہ مڑا اوکھا کام ہے ایسا یہ نہیں کرتے ایسا صرف سلام دے کام رکھنا ہے جدوں دے ایسا سلامی بن گیا نا انہاں دا کردار چھٹ گیا ان صدقے جاواں جدوں طویفہ اپنے خیمے دے اندر داخل ہویاں نے آپ نو کہن لگیا جی تسا اتھوں چلے جاؤ ساڈا برائی والا کام دھندا بند ہو گیا وے یعنی کہ اباشی والا کام بند ہو گیا ہے بدکاری والا کام بند ہو گیا ہے ناچ گانے والا کام بند ہو گیا ہے تسا منع کیتا ہے تسا روکیا ہے آپ نے فرمایا میں تو کسی نو نہیں روکیا کرو جو کچھ کرنا ہے کرو تسا کسی نو نہیں روکیا فقیر دا رنگ ویکھ اتو بیان نے کسی نو نہیں روکیا وچوں نظر کیتی کھڑے نے وچوں نظر کیتی کھڑے نے فرمان لگا کسی نے نہیں روکیا ادا کرو جو کچھ ہوندا کرو او راضی ہویاں طویفہ کنجریاں راضی ہویاں بھی ساڈا جڑا نا کام ہن چلن لگ پئے سی پر اصل گل نو سمجھنا کسے درویش دا ہی کام ہوندا ہے پھر کئی راتاں بیت گئیاں کوئی نہ آیا برائی دے دھندے دے اندر اباشی دے کماں دے اندر کوئی نہ آیا اس وقت پھر پریشان ہوئی واپس لوٹ کے مڑ آئی آتے کہنے لگی اے فقیرہ درویشا تسا کیسی جاؤ کرو لیکن کوئی بندہ ساڈا ناچ گانا ویکھن واسطے نہیں آندا ساڈے کول نہیں آندا آپ نے فرمایا میں کسے نو منع نہیں کیتا اگر چنگا رہنا جو اتھوں نکل جاؤ خیمے پٹ لو دوسری جگہ تے چلے جاؤ نہیں تو چوپٹ راجے نو شکایت کرا گیا بڑا سخت ہے بڑا ظالم ہے بڑا بد کردار ہے دونوں مارے گا کٹے گا سختی کرے گا فقیر پریشان ہو